لٹا کے اپنا گھر کتا خدا دا کر عبادت دے میرا حسین زندہ ہے بے شک بے شک. اور جڑا شیر پیش کر رہے ہیں اے بہت بڑا شیر ہے, سننا بھی ہے تے رل کے پڑھنا بھی ہے, جیدی توجہ دو میں ہاتھوں کے کبھی سبحان اللہ سبحان اللہ. اذان وچ نماز سجود وچ حسین مولا نماز اذان وچ نماز سجود وچ حسین